جے کو دیکھو بے ہوش یا وجہ تو ہے جو قرآن کا دور وہ میاں گھارے بردن صاف تھی دے بن قرآن کو مٹی کھا گئی ہے انگریزی دے کتاباں دکانے دے ٹورتے ہر کوئی اولاد کو گھنٹے خوشی نال دینا ودے قرآن شدہ ادھار دے بک دے ولائی مسلمان نہیں گھندا یار کوئی خوف خدا کرو کوئی رحم کرو کوئی ترس کرو اللہ دی قسم ہے دوستو ایک کوڑی زندگی ہے وے جھوٹا جہان ہے وے چاند دی زندگی دی خاطر اپنے پیدا کرن والے اللہ کو کیوں بھلا چھوڑے وے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا اللہ والے دے سارے زندگیاں مسلح دے گزر ویندے نا ساری رات ہو اللہ دے کو روندے گزار چھوڑے دے نا ساڑھا حالے چھے کو دیکھو دو جنے کٹھے بیٹھی ونگی با شروع تھیے او بائی حسا دے بوگ دے چیلنس پانے چھے کو دیکھو تین کنو دورے ویا ہوٹل دے بیٹھے دے سجدہ نصیب کہنیا نیوے سال دا تھیگے جنازہ پڑھن ڈانی اندہ زندگی گزر گئے غسول دے بھاٹ نہیں اندے نیوی مرنا نہیں جنے موت مٹی آوڑی اللہ کنو چوری وسدے پہ وے چوکھی موتی جھوٹے جہان دے رہنے ایجھی جاتے ونجنے جو واپس ہی نہیں ولڑا موت تڑا جو ہوئے اٹھاوی دنیا دے کسے مکانے چلی اندے مردے دے اتے قبر دے مٹی سٹی دی پئی ہوندی جو کھیل دے ٹھکارے ہوندے نا نبی سنے فرمائے لوگو جمعہ دے جمعہ قبرستان گے کرو عبرت حاصل کیتا کرو ایچھے دل کالے تھی گے تے مردہ تھی گے سارے دل عبرتی تے کوئی جا رہی بھی کہے نہیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سے قبر کو جو دیکھے نا دھاڑا مارتے روندے آنا کہا کہ عثمان قبر کو دے دو تے نہ دے روندو آگے یار آخرت مزلے میں جو پہلی منزل کبارے جڑا چھوٹ گیا چھٹکارا پاوے سی جڑا پکڑی گیا ہلاک تے برباد تھی ویزی اور دا قبر نہیں سجدی تھی دا حاکے کھا دی ویندے پھرا دا بنائے بھنی ویندے یتیم دی راتے پیتی ویندے بڑھڑی ماں روندی بیٹھیے پیو دی چٹی داریے شودے کو اولاد ٹھکے دے تے گھروں کڑھے دی پئیے لوگوں قیامت تو پہلے قیامت دے ویا اللہ تعالیٰ منو کوئی خوف خدا کرو کوئی رحم کرو تھوڑی زندگی دی خاطر اپنی وٹی آخرت کو برباد نہ کرو پیرانے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ روندے بیٹھے ہاں تے دعا منگین بیٹھے داڑھی پوس روندے داڑھی پوس دعا بیٹھے منگین اللہ قیامت آلے جہڑے میں کو گناہ گارے جو اٹھاویں تو اندھا کرتے اٹھاویں عبدالقادر جیلانی جنہیں کنو مستحب نہ چھڑ دا تو سادہ حال ہے جو ساری زندگی دکانداری ٹائم دے تھی تھی زمیندارہ ٹائم 100 روپیہ ٹھائے پوے ارمان کریں دے نماز نسی پڑیے ساس ہی نہیں دیا رحمت کنا صلی اللہ علیہ وسلم سے انہیں نماز پڑھائیے سلام پھیرے نے صحابی اٹھا ویندے سوڑے پوچھے پتر خیرے جلدی کی دے ویندہ پہیا
صحابی روندے روندے بس نہیں کرے نا صحیبر میں پترا دکھڑے میں محمد کو نہ ڈسے سے بیاکے کو ڈسے سے صحابی روتے آدھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوڑ مرے نا ایمان لائیو تھی دے سچا دا خدا دا شکوا تھی دے صحیبر میں ڈس کیا گا لے صحابی آدھے سنا گھارے جو ہی کا چاہدہ رہے یا کوئی کپڑا گھارے موجود کہے نہیں میری گھر آلیا گھر دی چونڈے تنیا والہیر تے بیٹھئے چادر میں کو دیتے جو سونے دے پیچھو با جماعت نماز ادا کارا وہ سونا ویسا یہ چادر گھر والی کو دے ساتے اللہ دا سائدہ دا